کتاب نگری وچ اج دی کتاب ہے ای ڈی میکلیگن دی۔ ایہہ کتاب ایس لئی نویکلی ہے کہ ایہدے وچ جو حقائق بیان کیتے گئے نیں، اوہ حقائق 100 ورھے بعد وی اوویں دے اوویں نیں، اوہ بدلے نہیں۔ ایس لئی کہ ایہہ کتاب جیہڑی ہے اوہ مشتمل ہے ذاتاں دے انسائیکلوپیڈیا دے اتے، کہ جس وچ اوہناں نے 1892 دی مردم شماری نوں سامنے رکھدیاں جو حقائق بیانے نیں، اوہ حقائق نیں پنجاب وچ موجود ذاتاں دے بارے دے وچ۔ ایہہ کتاب چھپی ہے 1911 دے وچ، لیکن ایہہ کتاب اج وی ساڈے لئی بڑی اہمیت رکھدی ہے کہ ایہدے وچ اوہناں نے نہ صرف ایہہ کہ اوس ویلے جو ذاتاں پنجاب دے وچ موجود سن، اوہناں دے بارے لکھیا ہے، اوہناں دے پچھوکڑ دے بارے وچ لکھیا ہے، اوہناں دیاں ریتاں رسماں دے بارے وی جھات پائی ہے تے دسیا ہے کہ ساڈے سماج دے وچ اوہناں دی کی حیثیت ہے۔ بنیادی طور تے ایہہ کتاب پنجاب دیاں ذاتاں دے بارے ہے، مختلف قبیلیاں دے بارے ہے جو پنجاب دے وچ وسدے نیں، تے ایہدے نال ہی اوس ویلے دے صوبہ سرحد، جیہنوں اسی اج کل خیبر پختونخوا کہندے نیں، اوہدے وچ موجود ذاتاں دے بارے جانکاری دتی گئی ہے۔ اس کتاب دی بڑی اہمیت ہے۔ اہمیت اس حوالے دے نال ہے کہ 100 ورھے پہلے پنجاب دے وچ جیہڑے قبیلے وسدے سن، اوہناں دی کی حیثیت سی معاشی طور تے، سماجی طور تے، ثقافتی طور تے، تاریخی طور تے، تے اوہناں قبیلیاں نال تعلق رکھن والے لوک جو کہ مختلف ذاتاں دے وچ ڈھال دتے گئے سن، اوہناں دے بارے اوہناں نے سانوں آگاہ کیتا ہے۔ ایس لئی کہ برصغیر پاک و ہند دے وچ اونچ نیچ ذات پات دا جو اک نظام چالو ہے، اوہدے وچ انساناں نوں مختلف درجیاں دے وچ، مختلف طبقیاں دے وچ تے اونچ نیچ دے خانیاں دے وچ ونڈیا گیا ہے۔ ایہہ انتہائی غیر انسانی، غیر فطری ونڈ ہے۔ تے اسی جان سکنے ہاں اس کتاب دے راہیں کہ اوس ویلے جیہڑے لوک ماڑیاں ذاتاں دے وچ یا نچلیاں ذاتاں دے وچ سن، اوہناں دی سماجی حیثیت کی سی، اوہناں نوں کی سمجھیا جاندا سی تے اوہناں دے پیٹے کیہڑے کم کار پائے جاندے سن۔ ایہہ کتاب 1892 دی مردم شماری نوں مکھ رکھ کے لکھی گئی ہے، لیکن 1911 وچ چھپن والی اس کتاب وچ جو حقائق دتے گئے نیں، اوہ اج وی ساڈے سامنے نیں، کیونکہ اج وی اسی اونچ نیچ دی اوس سوسائٹی وچ رہنے ہاں، جتھے انساناں نوں غیر فطری طور تے درجیاں وچ ونڈیا گیا ہے۔ اک پاسے اچ ہتھ نیں جو کہ مل مار بہندے نیں، تے دوجے پاسے اوہ ماڑے طبقے نیں، اوہ ماڑیاں ذاتاں نیں، جنہاں دے نال اوہ اسی سلوک کرنے ہاں جو کہ کم از کم انسانی سلوک نہیں آکھیا جا سکدا۔ تے ای ڈی میکلیگن نے اس کتاب راہیں سانوں دسیا ہے کہ اک صدی پہلے پنجاب وچ تے خیبر پختونخوا دے وچ انساناں دی کی حیثیت سی، اوتھے وسدے قبیلیاں دی کی حیثیت سی، تے اوتھے اونچ نیچ دے جو طبقات موجود سن، اوہناں دی کی حیثیت سی۔ تے پنجاب دے وچ اج وی جے اسی جھات پائیے تے انج لگدا ہے کہ جیویں ای ڈی میکلیگن نے ایہہ کتاب صرف 100 سال پہلوں نہیں لکھی، بلکہ ایہہ کتاب تے اوہنے اج ہی لکھی ہے، ایس لئی کہ اوہدے وچ موجود سارے حقائق اوہی نیں جو کہ اج وی موجود نیں تے اک صدی پہلے وی موجود نیں۔ اس کتاب راہیں سانوں پتہ لگدا اے کہ جیہڑے لوک نچلیاں ذاتاں وچ سن، اوہناں دے نال اوس ویلے اچ ہتھ کی سلوک کردے سن، اوہناں کولوں کی کم کار لیندے سن تے اوس حیثیت دے وچ اوہناں دا اپنا کلچر کی سی، اوہناں دیاں اپنیاں رسماں کی سن، اوہناں دی سماجی حیثیت کی سی تے معاشی حالت کی سی، جس پاروں اوہ لوک اپنی حیاتی دے اوکھے دن لنگھا رہے سن۔ اس کتاب راہیں سانوں اوس ویلے دی تاریخ دا وی پتہ لگدا اے تے ایہہ وی پتہ لگدا اے کہ تاریخ اجے اوتھے ہی کھڑوتی اے۔ ویلا جیویں فریز ہو گیا اے تے اسیں اج وی ذہنی طور تے 100 سال پچھے ہاں تے اج وی اسیں اونچ نیچ دے طبقات وچ رہندیاں ہویاں لوکاں دے نال کی سلوک کر رہے ہاں۔ تے ایہہ کتاب اک سوچ پروڈیوس کردی اے کہ سانوں نویں تاریخی تناظر دے نال ذاتاں نوں، انساناں نوں ویکھنا چاہیدا اے۔ چیتے رہوے کہ برصغیر پاک و ہند دے وچ، خاص طور تے پنجاب دے اندر اک قبائلی سسٹم سی کہ جیہدے وچ قبیلے دا جو وی بندہ جو وی کم کردا سی، اوہدی سیان اوہدا قبیلہ سی۔ جد کہ 1849 دے وچ جدوں پنجاب انگریزاں نے فتح کیتا تے سرکاری دستاویزات دے وچ اک نواں خانہ بنایا، جیہدے وچ ہے کہ اوہناں نے پہلے تے قبیلہ لکھیا جاندا سی، اوہدا کالم موجود سی، لیکن نویں کالم دے وچ اوہناں دا پیشہ بطور ذات لکھنا شروع کر دتا تے بعد وچ جا کے اکو ہی خانہ رہ گیا قوم دا، تے اوہدے وچ قبیلہ نہیں، اوہناں دا پیشہ لکھنا شروع کر دتا۔ انج جو قبائلی عصبیت سی، اوہدا خاتمہ کیتا گیا، بندیاں نوں اوچ نیچ دے وچ ونڈ دتا گیا تے انج اوہ طاقت جیہڑی کہ پنجاب دی سی، اوہناں قبیلیاں راہیں اوہ طاقت مکا دتی گئی۔ کتاب پڑھن جوگ اے، اس نوں ضرور پڑھیا جے تاکہ سانوں ساڈے پچھوکڑ دا پتہ لگ سکے، اسیں جان سکیے کہ صدی پہلوں ذہنی طور تے، فکری طور تے اسیں کتھے ساں تے اج وی اوتھے ہی جامد ہاں۔ اج وی اوہ کجھ ورتی رہیا اے جو کہ صدی پہلے ایتھے سی۔ ایہہ کتاب تہاڈی بک شیلف دی زینت ضرور بننی چاہیدی اے۔ صرف بک شیلف دی زینت نہیں بنانی، ایہنوں پڑھنا وی اے، ایہنوں سمجھنا وی اے، ایہنوں جاننا وی اے، تاکہ اسیں اپنے ماضی دی تاریخ توں واقف ہو سکیے تے اج دی تاریخ نوں وی جان سکیے تے دوناں دا موازنہ کر کے کسے بہتر نتیجے تے پہنچ سکیے۔ شکریہ۔